اسلام کی کیا بات ہے، پھولوں کی برسات ہے، حبیب اسلامک سینٹر دین کی یہ اشاعت ہے۔ تان کے آکڑ دے نال ٹرنا، سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، کیتا دولت دے نشے خراب تینوں، تیری دولت آرام نہ لین دیندی، پلیا قبر دا سخت عذاب تینوں، مر رب کا کہن گے مار گرزا، مر رب کا کہن گے مار گرزا، تے اگوں آونا نہیں دا جواب تینوں، اوتھے روے گا ویخ کے عمل نامہ، اوتھے روے گا ویخ کے عمل نامہ، دینا پوے گا جدوں حساب تینوں، سنجے محل تے ماڑیاں والے آئے، ایک دن کیرنا آن تقدیر تینوں، اے تیرا مال کمایا سب رہ جانا، جدوں اجل دا وجنائے تیر تینوں، نہلا کے کفن پھر دے دیون، نہلا کے کفن پھر دے دیون، ہتھی ٹورن گے ماں پیو ویر تینوں، اج بندگی رب دی کر بندیا، اے دتی زندگی رب قدیر تینوں۔ واجب الاحترام عزیز بزرگوں، نوجوان بھائیوں، چھوٹے چھوٹے ننے منے بچوں، آج دا یہ عظیم الشان فقید المثال دعوتی تبلیغی اصلاحی پروگرام مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس حبیب آباد دے زیر اہتمام منعقد کیتا گیا ہے۔ دعا فرماؤ جنہ ساتھیاں نے محنت کوشش کر کے یہ پروگرام سجائے نے، اللہ تعالیٰ سب دی محنت کوشش اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور اس مسجد جامعہ مسجد ابراہیم نو اللہ تعالیٰ رہتی دنیا تک آباد فرمائے۔ اس مسجد بانی بزرگ بابا جی ابراہیم رحمت اللہ تعالیٰ علیہ، اللہ انہاں دی قبر روشن فرمائے۔ دیگر جتنے بھی محلے دے دوست احباب، جوان بچے بزرگ مرد عورتاں فوت ہو گئے، اللہ سب دیاں قبراں روشن فرمائے۔ بیماراں واسطے خصوصی دعا دی درخواست کیتی گئی ہے، دعا فرماؤ جتنے بھی مسلمان گھراں دے اندر ہسپتالاں دے اندر بیمار پے نے، اللہ سب نو شفا عطا فرمائے۔ تواڈی اس مسجد دے نمازی بزرگ بھائی محمد ارشد صاحب یہ بھی بیمار نے، دکاندار کی ناسی نظر فوجی اکبر صاحب نے انہیں تھوڑی دیر پہلے دعا دی درخواست کیتی ہے، انہاں دی صحت واسطے دعا کرو، اللہ انہاں دی صحت اندر عمر اندر برکت فرمائے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم پروگرام نے ربیع الاول دا مہینہ ہے، اور ربیع الاول دے اندر تقریباً ہر مسلک دے لوگ نبی پاک دے نال اپنی اپنی محبت دا اظہار کر دینے، اور کرنا بھی چاہیے۔ دعا کرو اسی جس طرح نبی پاک دی ذات نال محبت کرنے ہیں، اسی طرح اللہ نبی پاک دی سیرت نال بھی محبت دی توفیق عطا فرمائے۔
حضرات میرے ذمے تھوڑی مسجد دے امام مدرس قاری محمد یاسر صاحب حفظہ اللہ تعالی انہوں نے جو عنوان لگایا ہے عنوان تے بہت سخت ہے، خوشک ہے، سنجیدگی دا حامل ہے تے او دے واسطے تہاڈی توجہ دی بڑی ضرورت ہے۔ انشاءاللہ میں کوشش کراں گا کہ انتہائی مختصر وقت اندر میں اپنی بات میں کلوز کراں۔ مضمون کوڑا ضرور ہے لیکن ہو سکتا ہے انداز بیاں اگرچہ شوق نہیں، شاید کہ اتر جائے تمہارے دلوں پہ میری بات۔ صرف تہاڈی توجہ چاہیے، جلسیاں دی کمی نہیں، کانفرنساں دی، دروس دی کمی نہیں، روز جلسے پروگرام خطبہ جمعہ ہو رہے نے لیکن اسی ٹس تو مس نہیں ہو رہا ہے۔ ساڑی سوئی جتھے اڑی نا اوتھے ہی اڑی ہوئی ہے۔ کتنی بڑی مسجد ہے، کتنا بڑا محلہ ہے تے نماز پڑھیے تے ایک صف بھی پوری نہیں سی گی۔ جلسے سن رہے ہیں، کانفرنساں ہو رہی ہیں، پروگرام ہو رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ سانو جو کچھ اسی سنیے سنائیے او دیتے عمل دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ قاری صاحب نے جڑا میرا موضوع دیتا ہے نا وہ موضوع ہے بے نماز کا انجام۔ بے نماز دا انجام کی ہے؟ دنیا تے قبر اندر اور کل قیامت والے دن بے نماز دا کی حال ہوئے گا؟ دعا فرماؤ اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنائے، اور درد دل نال تڑپ کے دعا کر دیو اللہ جویں خطبہ جمعے دے دوران ساڑیاں مسجداں آباد ہو جاندیاں نے ایویں اللہ 5 ٹائم نمازاں چ بھی آباد کر دے۔ جویں عید والے دن اللہ تیرا گھر اسی آباد کرنے ہاں ایویں فجر زور عصر مغرب عشاء ٹائم بھی آباد کرنے دی توفیق دے۔ جویں نماز جنازہ دے ٹائم کتھوں کتھوں دور دراز تو سفر کر کے نماز جنازہ دے اندر 500-700 بندہ جڑ جاندہ ہے، ایویں اللہ سانو اول وقت اندر اپنے محلے دی مسجد سے نماز با جماعت پڑھنے دی توفیق عطا کر دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ دا قرآن آیا۔ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے، بے نماز دا انجام، بے نماز دی حالت دنیا دے اندر، قبر دے اندر، کل قیامت والے دن۔ اللہ دا قرآن سنیے 16واں پارہ سورت مریم، اللہ فرماندے نے فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ اللہ فرماندے نے کائنات دیو لوگو توجہ کیجئے، اللہ دا قرآن فرمایا دنیا کائنات دیو لوگو فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ، اگلے جڑے لوگ گزر گئے نے وہ اللہ دے نیک بندے ہویا کر دے سی، رب دے ولی بندے ہویا کر دے سی، رب کو ڈرن والے تے اللہ دے سامنے چکن والے ہویا کر دے سن۔ اونا دے جان تو بعد جڑے اونا دے جان نشین نے آج دے موجودہ دور دے اسی لوگ، فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ جڑے اونا تو بعد آن والے، خلفن اونا دے نیب بننے والے، اضاعوا الصلاۃ اینا لوگاں نے نمازاں ضائع کرنیاں شروع کر دیتی ہیں، نمازاں چھڑنیاں شروع کر دیتی ہیں، نمازاں اندر سستیاں کرنیاں شروع کر دیتی ہیں۔ دل کر دے فجر پڑھ لئی، زور اثر مغرب عشاء دی فکر ہی کوئی نہیں۔ حضرات محترم کدی عشاء پڑھ لی،
باقیاں دا فکر کوئی نہیں، کدی زور پڑھ لئی باقیاں دا فکر کوئی نہیں۔ حضرات محترم کدی پنجے پڑھ دینے لیکن بے ٹیمیاں پڑھ دینے، کدی پنجے پڑھ دینے، کدی گھر وچ پڑھ لئی، کدی مسجد وچ پڑھ لئی۔ فرمایا انہاں لوگاں نے نمازاں نو ضائع کر دیتا ہے، انہاں لوگاں نے نمازاں دی پرواہ نہیں کیتی، گھر وچ پڑھی او بھی ضائع ہو گئی، بے ٹیمی پڑھی او بھی ضائع ہو گئی، سنت تو ہٹ کے پڑھی او بھی ضائع ہو گئی۔ فرمایا لوگو جڑے لوگ نمازاں نو ضائع کر رہے نے، نمازاں نو ضائع کر رہے نے، فرمایا اللہ دے قرآن دا فیصلہ کائنات جو لوگو سنیے۔ فرمایا وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ، انہاں لوگاں نے نمازاں کیوں ضائع کیتی ہیں؟ کیونکہ اے لوگ اپنی خواہشات دے پیچھے لگ گئے، خواہشات دے پیچھے لگ کے نمازاں ضائع کیتی جاندے نے۔ خواہشات تو کی مراد ہے؟ فجر دا ٹائم ہے، اذان ہو گئی ہے، اینو نیند بڑی پیاری پی لگ دیئے، مٹھی نیند سو رہا ہے، نرم تے گرم بستر تے سو رہا ہے۔ حضرات محترم اذان دی آواز سن لئیے، اٹھن تے دل نہیں کر رہا، کہندہ کیوں نہیں اٹھدا؟ اس واتے کے شیطان کہہ رہا ہے ہون اذان ہوئیے، ہجے ادھا گھنٹہ باقی ہے، چلے جانے مل جاوانگے، جلدی نال دوڑ کے رل جاوانگے۔ انہوں نیند پیاری ہو گئی، نیند دی وجہ تو دی نماز ضائع ہو گئی۔ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ، خواہشات دے پیچھے لگ کے نمازاں ضائع کر رہا ہے۔ زور دا ٹائم ہے، دکان تے بیٹھا ہے، ملازمت کر رہا ہے، حضرات اذان دی آواز سنیے، انہیں اینا نہیں کیتا گاہکاں نو بھی کما آؤ یار نماز پڑھن چلیے، ملازم نو کما آ یار نماز پڑھن چلیے، نہیں نماز دا وقت جا رہا ہے، ایک گاہک ٹوری جا رہا ہے، پیسے کمائی جا رہا ہے۔ نماز نال محبت نہیں، گاہکاں نال محبت ہے، نماز نال پیار نہیں، پیسے نال پیار ہے، نماز نال محبت نہیں، دولت نال پیار ہے۔ عصر دا وقت آیا، پھر گاہکی ہو گئی، پھر دنیا کمان تے مصروف ہو گیا۔ مغرب دا ٹائم آیا، دکان بند کرن دا ٹائم تے پھر گاہک آ گئے، آندہ یار کوئی گل نہیں، اور چارہ نے آ جان، اور جڑ جان، کر دیاں عشاء دا وقت ہویا، کر آیا، مؤذن نے اذان پڑھی، اللہ اکبر اللہ اکبر، انہیں اذان سنیے، کھانا پیا کھاندا ہے، کھانا کھاتا ہے، اوتھے ہی لیٹ گیا ہے، سارے دن دی تھکاوٹ دی وجہ تو نیند آ گئی ہے، عشاء دی نماز بھی بستر تے رہ گئی ہے۔ اور مسلمانوں اسی پنجے نمازاں ضائع کیتی جا رہے ہیں۔ حضرات محترم 100% مسلمان پاکستان دے اندر اگر رہ رہے ہیں تو یار 5% مسلمان ایسے نے جڑے اول وقت مسجد وچ آ کے بعد جماعت نماز پڑھ رہے ہیں۔ 95% 95% لوگ ایسے نے جڑے نمازاں ضائع کیتی جا رہے ہیں۔ کوئی سیرے تو نہیں پڑھدا، اگر کوئی پڑھدا ہے تے بے ٹائمی پڑھدا ہے۔ حضرات محترم ڈر جاؤ اللہ کولو، نمازاں دی سستی نہ کرو، نمازاں اندر غفلت نہ کرو، نمازاں دے بارے اپنے آپ نو چکنا کر لو۔ تسی کہو گے حضرت جی اس قدر کیوں ڈرا رہے ہو، اس قدر ہوشیار چلاک سانو کیوں کر رہے ہو، نمازاں دے بارے ساڈے اندر حرکت کیوں پیدا کرن دی کوشش کر رہے ہو؟ حضرات محترم میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، ذرا محبت نال درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں تواڈے ذوق نو بیدار کرانگا، ذرا تواڈی توجہ چاہی دیئے۔ حضرات توجہ کرنا، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کائنات دیو لوگو قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، ابن آدم اللہ
اللہ دے سامنے کھڑا کر دیتا جائے گا، مینوں بھی کھڑا کر دیتا جائے گا، توانوں بھی کھڑا کر دیتا جائے گا، تواڈیاں اولاداں نوں بھی کھڑا کر دیتا جائے گا۔ حضرات اللہ تعالیٰ دے اس بارگاہ دے اندر سب تو پہلا انسان کولوں جڑا سوال کیتا جائے گا، نبی پاک نے فرمایا ہے او نماز دا سوال ہوئے گا، نماز دا سوال ہوئے گا۔ نبی پاک نے فرمایا اولو ما یحاسب بہ العبد یوم القیامت ہی الصلاۃ۔ آقا فرماندے نے لوگو کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی بارگاہ وچ بندے کولوں سب تو پہلا جڑا سوال ہوئے گا او نماز دے بارے سوال ہوئے گا۔ اگے فرمایا فَإِن صَلُحَتْ صَلُحَ سائر عملِهِ، فرمایا لوگو جڑا بندہ نماز والے عمل چے کامیاب ہو گیا، اللہ باقی عملہ چے بھی کامیاب کر دینگے۔ وَإِن فَسَدَتْ فَسَدَ سَائِرُ عَمَلِهِ، اور لوگوں فرمایا جس بندے دا نماز والا عمل کمزور ہو گیا، نماز والے عمل چے سستیاں نظر آئیاں، نماز والے عمل دے وچ خسارہ ہو گیا، کائنات جو لوگوں او بندہ باقی عملہ وچ بھی ناکام ہو جائے گا، باقی عملہ دے وچ بھی خسارے وچ چلا جائے گا، اور ہوئے گا کہ رب دا قرآن سنیے فرمایا دنیا دے اندر جنہیں نمازہ ضائع کیتیاں ہون گیاں فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، اللہ فرماندے نے لوگو کل قیامت دا دن ہوئے گا، ایسے بے نمازانوں نمازہ ضائع کرنے والیانوں اللہ تعالی جہنم دی وادی غی وچ سٹ دینگے، وادی غی وچ سٹ دیتا جائے گا۔ حضرات محترم غور کرنا، اوہ جوانوں فکر کرو نمازاں دی، اوہ جوانوں اذان سن کے نماز دی فکر کریا کرو۔ اللہ اکبر، اللہ نماز کتنا بڑا عمل ہے، اور نماز دے بارے اللہ تعالیٰ نے کتنا سخت حکم دیتا ہے۔ کھول قرآن، قرآن پڑھیا تے کرنا، قرآن سنیا تے کرنا، دل لا کے پڑھیا کر، توجہ نال پڑھیا کر، علماء کو توجہ نال سنیا کر۔ حضرات محترم قرآن دے 30 پارے نے، 30 پارے، 30 پاریاں دے اندر 29 پارے ایسے نے، 29 پاریاں دے اندر اللہ تعالیٰ نے مینوں بھی توانوں بھی قرآن پاک دے اندر بار بار نماز پڑھن دا حکم دیتا ہے۔ اللہ تعالیٰ نے 29 پاریاں چے نماز دا تذکرہ کیتا ہے۔ مینوں تے تینوں اللہ دسنا چاہندے نے، 29 پاریاں چے تذکرہ کر کے اللہ خبردار کرنا چاہندے نے، او کائنات دیو لوگو اے معمولی عمل نہیں جے، اے چھوٹا عمل نہیں جے، اللہ دے ہاں اس عمل دی بڑی قیمت جے، اس عمل دا بڑا مقام جے، تاں وجہ تو اللہ تعالیٰ نے قرآن دے 29 پاریاں وچ نماز دا تذکرہ کیتا ہے۔ آئیے میں تواڈا نماز نال پیار پان واسطے، تواڈے دل اندر نماز دی محبت پیدا کرن واسطے، نماز دا شوق تے جذبہ پیدا کرن واسطے، اللہ دا ڈر تے خوف تواڈے دل اندر پیدا کرن واسطے میں تانوں دعوت فکر دین واسطے قرآن دے 29 پاریاں وچوں 29 آیتاں پڑھ کے سناواں گا جڑیاں نماز دی اہمیت دے رہیاں نے، جڑی نماز دی تاکید نو بیان کر رہیاں نے، نماز دی فضیلت نو بیان کر رہیاں نے۔ سنیے اللہ دا قرآن، رب دا قرآن، پہلا پارا اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ دوسرا پارا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ تیسرا پارا فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزکاة۔ چوتھا پارا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی
جنوبہم وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ حضرات پنجواں پارہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ چھٹا پارہ لیکن الراسخون فی العلم منہم والمؤمنون یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک والمقیمین الصلاۃ والمؤتون الزکاۃ۔ حضرات ستواں پارہ وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوهُ وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ۔ اٹھواں پارہ قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ نواں پارہ وَالَّذِينَ يُمَسِّكُونَ بِالْكِتَابِ وَأَقَامُوا الصَّلَاةَ اِنَّا لَا نُضِيعُ اجر المصلحین۔ حضرات محترم دسواں پارہ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ۔ گیارہواں پارہ التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون۔ حضرات بارہواں پارہ وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ۔ حضرات تیرہواں پارہ وَالَّذِينَ صَبَرُوا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِمْ وَأَقَامُوا الصَّلَاةَ۔ چودہواں پارہ وَلِلَّهِ يَسْجُدُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ۔ حضرات پنجواں پارہ پندرہواں پارہ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ سولہواں پارہ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا۔ ستارہواں پارہ الَّذِينَ إِن مَّكَّنَّاهُمْ فِي الْأَرْضِ أَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنكَرِ۔ اٹھارہواں پارہ قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ الَّذِينَ هُمْ فِي صَلَاتِهِمْ خَاشِعُونَ۔ انیسواں پارہ وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ بیسویں پارے اندر اللہ نے نماز کا تذکرہ نہیں کیتا۔ اکیسواں پارہ اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر۔ بائیسواں پارہ انما تنذر الذین یخشون ربهم بالغیب واقاموا الصلاۃ۔ حضرات تیئیسواں پارہ امن ہوا قانت آناء اللیل ساجدا وقائما یحذر الآخرہ ویرجو رحمت ربی۔ حضرات چوبیسواں پارہ فَإِنِ اسْتَكْبَرُوا فَالَّذِينَ عِنْدَ رَبِّكَ يُسَبِّحُونَ لَهُ بِاللَّيْلِ وَالنَّهَارِ وَهُمْ لَا يَسْأَمُونَ۔ پچیسواں پارہ وَالَّذِينَ اسْتَجَابُوا لِرَبِّهِمْ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ۔ چھبیسواں پارہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ ستائیسواں پارہ فاسجدوا للہ وعبدوا۔ اٹھائیسواں پارہ یا ایہا الذین آمنوا اذا نودی
लिस्सलाति मिन यौमिल जुमुअति फसअू इला ज़िक्रिल्लाहि वज़रुल बैअ। 29वां पारा फी जन्नाति यतसाअलून अनिल मुजरिमीना मा सलककुम फी सक़र क़ालू लम नकु मिनल मुसल्लीन क़ालू लम नकु मिनल मुसल्लीन क़ालू लम नकु मिनल मुसल्लीन। हज़रात मोहतरम 30वां पारा इन्ना आतैना कल कौसर फसल्ली लिरब्बिका वन्हर फसल्ली लिरब्बिका वन्हर इन्न शानियका हुवल अबतर। कुरान दे 30 पारियां विचों 29 पारे ऐसे ने जिन्हां विच अल्लाह ने नमाज दा तज़किरा कीता है। हज़रात करमाबाद वालिओ गल सुनिया जे, मैं अपने ईमान नाल कह सकना, अपने पूरे इल्मी वसूक नाल कह सकना, और तुसी भी अल्लाह कोल डर के सही फैसला करना है। और यार जिहड़ा बंदा नमाज नहीं पढ़दा हकीकत विच इंज समझो ओ बंदा अल्लाह दे कुरान दियां आयतां दा इनकार कर रहा है। ओ बंदा कुरान नू नहीं मन रहा, ते जिन्हें कुरान नू नहीं मन्या उन्हें नबी पाक नू भी नहीं मन्या, ते जिन्हें नबी पाक नू नहीं मन्या उन्हें अल्लाह नू भी नहीं मन्या। बेनमाज बंदा कुरान दा भी मुनकर है, अल्लाह दा भी मुनकर है, ते नबी पाक दा भी मुनकर है। हज़रात मोहतरम आओ नमाज दी फिक्र करिए, नमाज नाल प्यार पाइए। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है। छड़ दे दुकान नमाज दे टाइम, छड़ दे दुनिया दी मसरूफियतां नमाज दे टाइम, छड़ दे दुनिया दे धंधे नमाज दे टाइम। पता नहीं कम कर दिया नमाज लंघ जाए ते तेनू मौत आ जाए। और जवाना दस अल्लाह दे सामने केड़ा मुंह लैके जाएगा। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, पढ़ते रहो नमाज ये कौले रसूल है। पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है। पढ़ते नहीं नमाज तो अपना कसूर है। हजरात मोहतरम गौर करना, तवज्जो करना। हजरात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कायनात दे लोगो नमाज दी फिक्र करो, नमाज दी फिक्र करो। असी रबीउल अव्वल आया, नबी पाक दी मोहब्बत च जलसे करा लै, महफिलां करा लईयां, जुलूस कढ लै, पर यार नबी पाक दियां गल्लां दी परवाह ही नहीं कीती, नबी पाक दी सीरत दी परवाह ही नहीं कीती। मेरे आका दे आखिरी लम्हात ने, मेरे पैगंबर दुनिया तो जा रहे ने, आखिरी कड़ियां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया और मेरी उम्मत के लोगों अस्सला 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 व मा मलकत ईमानुकुम। आका फरमाते ने मेरी उम्मत के लोगों नमाज दी फिक्र करे जे, नमाज दी परवाह करे जे, नमाज़ां दा ध्यान करे जे, नमाज़ां च सुस्ती ना करे जे, नमाज़ां अंदर गफलत ना करे जे, नमाज़ां छड्डिया जे ना, नमाज़ां नूं ज़ाया ना करे जे। व मा मलकत ईमानुकुम, ते जेड़े तुहाडे मतैहत होन उन्हां दा ख्याल करे जे, उन्हां ते जुल्म ज़्यादती ना करे जे। हज़रात मोहतरम मैं तुहानूं पुछना चाहना, अगर साडे खानदान दे विचों इस महल्ले विचों कोई बुजुर्ग बंदा दुनिया तो जा रहा होवे ते जांदियां जांदियां अपने बच्चियां नूं वसीयत कर दे और मेरे पुत्रो मेरी गल दा ख्याल करिया जे, ऐ मेरी गल पल्ले बन लो, इस मेरी गल ते अमल करोगे ते फायदे च रहोगे, नहीं मनोगे ते घाटे च रहोगे, नुकसान ते जाओगे। पुत्रा ने बाबे दी गल सुन लईए, हुण
पुत्र मरते जाणगे पर बाबे दी गल नहीं छड्डणगे, बाबे दी गल नूं हमेशा पल्ले बन्नणगे ते ओदी गल दे मुताबक जदों भी चलणगे ओदी गल दे मुताबक चलणगे। हमेशा बाबे दी वसीयत नूं पल्ले बन के अपनी जिंदगी गुजारनगे। मैं पूछना चाहना हबीब बाबा दियो करमा बादियो, एक आम बाबा तुहाडे महल्ले दा, तुहाडी बरादरी दा, तुहाडे घर दा दुनिया तो जा रहा है, तुहानू वसीयत कर देंदा, तुसी उहदी वसीयत पल्ले बन लैंदे हो, अमल करदे हो। ते यार जिस नबी दा कलमा पढ़िया जे ओ नबी दुनिया तो जांदियां जांदियां वसीयत कर गया, अस्सला अस्सला अस्सला। फरमाया लोगो नमाज दी फिक्र करया जे, मेरी उम्मत दियो लोगो नमाज ले ध्यान करया जे, नमाज़ां दी फिक्र करया जे, नमाज़ां नूं ज़ाया ना करया जे। इन्नियां गल्लां नबी पाक ने क्यों कीतियां? नबी पाक ने बार बार नमाज दा हुक्म क्यों दिता? आइए सुनिए, कुरान दी जुबानी सुनिए। सब तो पहले असी कुरान दा फैसला लेने आ कि जिहड़ा बंदा नमाज नहीं पढ़दा उस बंदे दा की हाल है दुनिया दे विच। दुनिया दे अंदर बेनमाज बंदा, सुस्ती करने वाला, गफलत करने वाला, दुनिया ते उंदा की हाल है? कुरान सुनिए, कुरान 21वां पारा सूरतुर रूम, अल्लाह फरमाते ने वा अकीमुस्सलाता वला तकूनु मिनल मुशरिकीन। अल्लाह फरमाते ने लोगो नमाज पढ़ो ते मुशरकां विचों ना होवो, नमाज पढ़ो ते मुशरक ना बनो। की मतलब? जिहड़ा बंदा नमाज पढ़दा है ओ बंदा ही मुवहिद है, ओ बंदा ही सही उल अकीदा है। ते जिहड़ा बंदा नमाज नहीं जे पढ़दा, रब दा कुरान कह रहा है ओ बंदा मुशरक जे। बेनमाज बंदा मुशरक जे, बेनमाज बंदा मुशरक जे। हजराते मोहतरम ते पता जे मुशरक दा की हाल होना है? रब दा कुरान फरमाया वा मैं युशरिक बिल्लाहि फकद हर्रमल्लाहु अलैहिल जन्ना। अल्लाह ने फरमाया लोगो जेड़ा बंदा अल्लाह दी जात नाल किसे नू शिरक कर शरीक करदा है, मुशरक बन जांदा। जेड़ा बंदा अल्लाह ने उहदे ते जन्नत नू हराम कर दिता है, ओ बंदा कदे जन्नत च नहीं जा सकता। जेड़ा बंदा मुशरक है ते सब तो वड्डा मुशरक बेनमाज जे। आओ तौबा कर लो, नमाज पढ़ो, मुशरक ना बनो। अपना शुमार नमाजियां च कराओ, मुशरकां विच ना कराओ। आइए जरा तवज्जो कीजिए, मुस्नद अहमद दी हदीस, मुस्लिम शरीफ अंदर भी हदीस मौजूद है। नबी पाक ने फरमाया कायनात के लोगो बैनल अब्दी व बैनल कुफरी तरकुस्सला। आका फरमाते ने लोगो मुसलमान दे दरम्यान ते काफर दे दरम्यान की फर्क है? जवानों गल सुनिया जे, असी भी कपड़े पाने आ, काफर भी कपड़े पाते ने, असी भी खाने पीने आ ते काफर भी खाते पीते ने, असी भी तजारत करने आ वो भी तजारत करते ने, साडे भी बीवी बच्चे ने, काफरां दे भी बीवी बच्चे ने, असी भी सैरो सियाहत करने आ वो भी सफर करते ने। अलगरद जेड़ा काम असी कर रहे हैं वो काम काफर भी कर रहे ने। फिर काफर दा ते मुसलमान दा फर्क की है? ओ फर्क किवें पता लगेगा कि आ मुसलमान है ते आ काफर है? ओ फर्क नबी पाक ने फरमा दिता है। आका फरमाते ने बैनल अब्दी व बैनल कुफरी तरकुस्सला। ए सेंटर के दरम्यान च एक दीवार है, इधर मुसलमान खड़ा ते इधर काफर है। ए सेंटर च जड़ा फर्क है ना, दीवार जड़ी ना ए नमाज है। ए नमाज नबी पाक ने फरमाया मुसलमान ते काफर दा फर्क जड़ी चीज कर दी है ओ नमाज जे। इंज समझो, इंज तुहानू सादा लफ्ज़ां च समझा दियां, जिहड़ा बंदा नमाज पढ़दा है ओ मुसलमान है ते जिहड़ा बंदा नमाज नहीं पढ़दा ओ बंदा काफर है। ओ बंदा काफर है, ओ बंदा काफर है, ओ बंदा काफर है जिहड़ा नमाज नहीं पढ़ता। ये मेरा फतवा नहीं, कारी अबू सुफियान साहब दा फतवा नहीं, कारी यासर साहब दा फतवा नहीं, कारी अब्दुल जब्बार साहब दा फतवा नहीं। कायनात दे लोगो नबियां दे इमाम, सारी कायनात दे
سردار پیغمبر فرما رہے نے بین العبد و بین الکفری ترک الصلاۃ، مسلمانوں مسلمان تے کافر دے درمیان فرق کر دیے تے نماز کر دیے، لہذا مسلمان بنو کافر نہ بنو، مسلمانہ دی صف چے آ جاؤ کافران دی صف وچوں نکل جاؤ۔ حضرات محترم غور کیجئے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک دے دور اندر فرمایا کر دے لوگو اگر کوئی بندہ اور کوئی بھی عمل کرنا چھڑ دیندہ اسی انہوں کافر نہیں سی کہندے جب تک نماز پڑھدا سی، کہ جدو بندہ نماز پڑھنی چھڑ جاندہ سی اسی سمجھیا کر دے ساں کہ بندہ کافر ہو گیا ہے، مسلمان ہی نہیں رہ گیا، باقی سارے عمل کردہ ہوئے نماز نہ پڑھتا ہوئے صحابہ فرمایا کر دے اسی اس بندے نو کافر سمجھن لگ پہندے ساں۔ حضرات ذرا اسی اپنے محلے اندر گھر اندر برادری اندر توجہ تے کریے، نگاہ تے دوڑائیے، اور یار کتنے مسلمان کلمہ پڑھن والے گھراں چ بیٹھے نے، چوکاں چ رستیاں چ بہ کے نماز آیا کیتی جا رہے نے، انہاں دی فکر کرو، انہاں نو نماز تے لاؤ، اللہ اکبر اللہ۔ حضرات محترم نماز دی فکر کرو، نماز نال پیار کرو، نماز چھڑنا کتنا کبیرہ گناہ ہے۔ حضرات توجہ کیجئے، ان اللہ دے ولیاں کو پوچھ لیے، قرآن کو پوچھیا، قرآن نے کیا بے نماز بندہ مشرک ہے، نبی پاک دی حدیث تو پوچھیا، نبی پاک دی حدیث نے دسیا بے نماز بندہ کافر ہے، صحابہ نو پوچھیا، صحابہ کہندے نے بے نماز بندہ مرتد ہے، اسلام تو خارج ہے۔ آئیے ذرا اللہ دے ولیاں کو پوچھ لئیے کہ جڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے دا کی حال ہے۔ حضرات محترم امام ابو حنیفہ رحمت اللہ تعالی، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ نماز نہیں پڑھدا، نماز نہیں پڑھدا، نماز دی فکر نہیں کردا، امام ابو حنیفہ فرماندے نے اس بندے نو پکڑ لو، انہوں جکڑ لو، ہاتھ کڑی لا دیو، بیڑیاں لا دیو تے اس بندے نو جیل وچ قید کر دیو، اس بندے نو جیل چے بند کر دیو جڑا بندہ نماز نہیں پڑھدا، اونی دیر تک انہوں جیل دیاں سلاخاں چو باہر نہیں کڈنا جب تک توبہ نہ کر لوے تے نماز دا پابند نہ ہو جائے۔ حضرات محترم امام مالک رحمت اللہ تعالی علیہ، امام شافعی رحمت اللہ علیہ، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، اے سارے اللہ دے ولی نے، محدثین نے، فقہاء نے، انہاں سارے آندہ مشترکہ فتوی کائنات دیو لوگو گل سنیا جے، فرماندے نے لا یجوز لآخد من المسلمین ان یغسلہ ویکفنہ، فرمایا لوگو جڑا بندہ بے نماز دنیا تو چلا جائے، فوت ہو جائے، سارے ائمہ دا فتوی حضرات دلائل نل گل کر رہے ہیں، سارے ائمہ دا مشترکہ فتوی ہے، سارے ائمہ دا مشترکہ فیصلہ ہے، فرماندے نے لوگو جڑا بندہ نماز نہیں پڑھدا اور بے نماز دنیا تو چلا گیا، مر گیا بے نماز دنیا تو چلا گیا، فرمایا مسلمانہ نو اجازت نہیں اینو کفن دین، اینو غسل دین، نہ انو غسل دینا نہ انو کفن دینا۔ حضرات محترم اور پیرانے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ کو پوچھئے، اور شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ غنیت الطالبین اندر انہاں دا فتوی موجود ہے بے نماز دے بارے، فرماندے نے لوگو میرے کو پوچھ دیو بے نماز دال کی حال کرنا چاہیے ہے، بے نماز دے نال کیسا رویہ کیسا سلوک کرنا چاہیے ہے۔ حضرات پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ بے نماز دنیا تو چلا گیا ہے ان دا جنازہ بھی نہیں پڑھنا تے انہوں مسلمانہ دے قبرستان میں دفن بھی نہیں کرنا۔ ایسا بندہ بے نماز جڑا دنیا تو جا رہا ہے، نہ انہوں غسل دیو، نہ انہوں کفن دیو، نہ انہوں جنازہ پڑھنا ہے، نہ انہوں مسلمانہ دے قبرستان وچ داخل کرنا ہے۔ اللہ کرے میری جماعت دے علماء دے اندر، مسلمانہ دے علماء دے اندر انی جرت پیدا ہو جائے، علماء انی جرت پیدا کر لین، اللہ دی قسمیں کوئی بندہ فوت ہو گیا بے نماز محلے دا کیوں نہ ہوئے، عزیز کیوں
نہ ہوئے حضرات کتنا بھی قریبی تے پیارا کیوں نہ ہوئے نماز نہیں پڑھنے والا مسجد تو آباد کرنے والا نہیں مسجد چ آنے والا نہیں علماء نو جرت کرنی چاہیے ایسے بندے نو نوحان بھی نہ ایسے بندے نو کفن بھی نہ پہنان ایسے بندے دا جنازہ بھی نہ پڑھان ایسے بندے نو قبر وچ بھی نہ اتارن حضرات محترم میں اللہ کو ڈر کے فخر نال گل نہیں جے کرن لگا اللہ نو گواہ بنا کے گل کر رہا میں جتھے جمعہ پڑھانا میں اپنی مسجد وچ اعلان کیتا ہویا ہے اوے نمازیو گل سن لو میرا تہاڈا رشتہ ٹھیک ہے اسی مسلمان ہاں ایک دوسرے دے نال محبت پیار ایک دوسرے دے نال ساڈی عقیدت ضرور ہے میں خطیب ہاں میں امام ہاں تسی مقتدی ہو میرے نال پیار محبت کرتے ہو پر میری ایک گل سن لو تہاڈا کوئی عزیز بے نماز دنیا تو چلا گیا تے قاری فاروق دا جنازہ نہیں پڑھائے گا قاری فاروق نو غسل نہیں دے گا قاری فاروق نو کفن نہیں دے گا آؤ نا حضرات محترم اور ایسے ایسے اللہ دے بندے موجود نے حاصل پور علاقے دی بات ہے حاصل پور دی بات ہے اوتھے 3-4 پنڈاں دے مولویاں نے اے مشترکہ فیصلہ کر رہا کوئی بھی بندہ بے نماز فوت ہوئے گا اسی او دا جنازہ نہیں پڑھانا حضرات ایک پنڈ رات اعلان ہویا کہ نمبردار صاحب دا پتر فوت ہو گیا ہے نمبردار دا پتر چیئرمین دا پتر فوت ہو گیا ہے اعلان ہو گیا صبح ہوئی نمبردار آیا قاری صاحب کو آندہ قاری صاحب جی میرے پتر نو درا غسل تے دیو آگے مولوی صاحب آندے نے نہیں میں تیرے پتر نو غسل نہیں دینا آندہ کی گالے کی وجہ ہے حضرت صاحب فرماندے نے تواڈا پتر نمازہ نہیں سی پڑھدا تواڈا پتر مسجد چ حاضری نہیں سی دیندا تواڈا پتر رب نال ملاقات نہیں سی کردا میں کس وجہ تو اینو غسل دیاں اینے کدی میرے نال ملاقات ہی نہیں سی کیتی کدی میرے کول آیا ہی نہیں سی میں اینو غسل کیوں دیاں اینے غسل دین تو انکار کر دیتا ہے نمبردار کہندا مولوی جی غسل دینا جے کہ نہیں تے میں تہاڈی چھٹی کرا دینی ہے مولوی صاحب اندر جذبہ سی غیرت سی اللہ دا ڈر تے خوف سی اونوں تنخواہ دا لالچ نہیں سی اونوں دانیاں دا لالچ کوئی نہیں آندے نے مینوں چھڈنا قبول ہے پر میں جنازہ نہیں پڑھانا حضرات نمبردار نے اگلے پنڈ دے مولوی نو فون کیتا ہے اور یار میرا پتر فوت ہو گیا ہے کہ غسل تے دے نہ کفن تے دے جنازہ تے پڑھا اور دوسرے مولوی بھی انکار کر دیتا تیسرے پنڈ والے نو فون کیتا ہے اور تسی آکے غسل کفن دیو جنازہ پڑھا دیو الغرض 5-7 پنڈا دے مولویاں دا ایک سی ساریاں نے انکار کر دیتا ہے کسے انہوں غسل نہیں دیتا کسے انہوں کفن نہیں دیتا کسے انہوں دا جنازہ نہیں پڑھایا خیر نمبردار نے دوروں کتے فون کر کے ایک کرائے تے مولوی لے آگے غسل دوایا کفن پہنوایا جنازہ پڑھوایا تے قبرستان تے دفن کر دیتا ہے جدو دفنا کے واپس آئے نمبردار سیدھا مسجد سے آگے آئے آکے مولوی صاحب نو کہندہ ہے مولوی جی سپیکر چلاؤ مولوی اور سپیکر چلا دیتا نمبردار سپیکر دے سامنے کھڑا ہو گیا ہے سپیکر چے اعلان کر دیندہ ہے آندہ پنڈ والے ہو میں پنڈ دا نمبردار اعلان کر رہا آج تو بعد جیڑا بھی بندہ بے نماز فوت ہوئے گا نمبردار ان دا جنازہ نہیں ہون دے گا نمبردار ان دا جنازہ نہیں ہون دے گا حضرات محترم اللہ دی قسم ایسا سما بن سکتا ہے جی اسی کوشش کر لئیے پہلی تے گل ہے اپنے بچیاں نو نمازی بناؤ انہاں تے نماز نال پیار پاؤ کوشش کریا کرو جدو آپ مسجد جیان دیو انگلی نہ لا کے مسجد چلے کے آؤ گھر والیاں نو بچیاں نو عورتاں نو کہہ کے آیا کرو نماز پڑھو اگر کوئی نماز نہیں پڑھدا میری گل سنو میرے والدے محترم ساڑھے کردی روٹین سنو اگر میرا کوئی پائی ساڑھے کردہ کوئی فرد نماز نہیں سی پڑھدا اللہ غریق کے رحمت کرے میرے والد محترم دی قبر تے اللہ کروڑا رحمتہ دا نزول فرمائے میرے والد محترم جڑا ساڑھا پائی نماز نہیں سی پڑھدا میرے ابو میری والدہ نو کہہ دیتا کر دے ان دے برتن وکھرے کر دیو بے نماز دے جھوٹے برتن تے اسی نہیں کھانا بے نماز دا جھوٹا اسی نہیں پینا ان دے برتن الگ کر دے ایک دن 2 دن آخر شرم و بشرمی تیرا پتر نمازی بن جائے گا پھر بھی نہیں پڑھدا انہوں جیب خرچہ نہ دے انہوں پتہ لگ جائے گا جدو خرچہ
خرچہ نہیں ملے گا، تنگ ہو جائے گا، آپ پہ تیری آنکھیں لگ کے نماز پڑھن لگ گئے گا، پھر بھی نماز نہیں پڑھتا، اینو پکڑ لے، پکڑ کے اینو بند دے رسی نال کمرے دے اندر بند کر دے، ایک دن 2 دن 3 دن بننے گا، آہستہ آہستہ اے دے اندر نماز دی محبت پیدا ہو جائے گی۔ حضرات ڈر جو اللہ کو، نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، اذان ہو جائے نماز دی فکر کریا کرو، اول وقت وچ مسجد چ آ کے نماز پڑھیا کرو۔ اللہ والا مینوں تانوں تڑپ دے رہا نماز دی، اذان دا ہوکا ملیا ہویاں اذاناں نے، نماز دا ہوکا ملیا ہویاں اذاناں نے، سن کے تیاری کیتی اہل ایمانہ نے، تے فکر نہ کیتا کوئی جاہل ندانہ نے، نماز دی غفلت چنگی نہیں، آؤ نماز پڑھیے اس وچ بھلائی آؤ نماز پڑھیے اس وچ بھلائی اے جنت دی کنجی سونے حدیث فرمائی ایک نال باجماعت پڑھیے ملدی ایک دی ستائی بے نماز دی موت چنگی نہیں، اور دس ہوئے بے نمازا تیرے کی پلے قبر وچ 3-4 فٹ جانا تو تھلے اور قبر ہنیری وچ ہونا تو کلے بے نماز دی موت چنگی نہیں۔ آؤ نماز پڑھیے، نماز نال پیار کریے، نماز نال محبت کریے، نہیں تے کل قیامت دا دن ہوئے گا۔ آخری بات تے میرا سلام حضرات محترم، قرآن سنیے، قرآن اللہ دا قرآن ہے، قرآن دا فیصلہ 29واں پارہ فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ حضرات کل قیامت دا دن ہوئے گا، جنتی جنت وچ چلے گئے، جہنمی جہنم وچ چلے گئے، اینج جنتی جڑے نے اللہ نو آواز دین گی، اللہ سونیا اے عرشہ والے اللہ، اسی تیرے جنتی مہمان تے تیرے جنتی بندے، اسی تیرے کو ایک گل پوچھنا چاہنے ہاں۔ کوئی کہے گا اللہ مینوں میرا پرا نظر نہیں آ رہا، کوئی کہے گا مینوں میرا بیٹا نظر نہیں آ رہا، کوئی کہے گا مینوں میرا چاچا نظر نہیں آ رہا، کوئی کہے گا مینوں میرا تایا نظر نہیں آ رہا، مینوں میرا دوست نظر نہیں آ رہا، میرا قریبی نظر نہیں آ رہا، ہمسایہ نظر نہیں آ رہا۔ اللہ جی دنیا تے اسی کٹھے رہا کر دے ساں، آج ساڑھے فلاں فلازی تے دوست نظر نہیں آ رہا ہے۔ اللہ فرمان کے جنتیو او تے جہنم دا بالن بن گئے نے، او تے جہنم دی اگ وچ سڑ دینے پہ، او تے اگ دی انگاریاں تے سڑ دینے پہ۔ اے جنتی کہن گے اللہ ساڑھی ایک انہاں نال ملاقات کروا دے۔ اللہ فرمان کے جنتیو ایتے جنت چے بہ کے انہاں نو آواز مارنا تہاڈا کم ہے، تہاڈیاں آوازاں ایتھوں نہ تک پہنچانا میں رحمان دا کم ہے۔ اے جنتی جنت وچ بہ کے جہنمیاں نو آواز مارن گے ما سلککم فی سقر، ما سلککم فی سقر۔ اوے جہنمیوں دسو نا کس جرم دی وجہ تو تسی جہنم دا بالن بن گئے، کس گناہ دی وجہ تو تسی جہنم وچ سڑ دے پئے ہو۔ اے جہنمی اپنی زبان نال خود اقرار کرن گے، خود کہن گے، اپنے منہ دسن گے۔ اوے جنتیوں سن لو قالوا لم نک من المصلین۔ اے جہنمی خود کہن گے اوے جنتیوں اذان سن کے تسی نماز پڑھ لیندے سی، اسی نماز نہیں سا پڑھ دے، نماز نہ پڑھن دی وجہ تو رب نے سانو جہنم دا بالن بنا دیتا ہے۔
اور جہنم وچ انہاں نوں سٹیا کتھے جائے گا، سٹیا کتھے جائے گا؟ نبی پاک نے فرمایا فسوف یلقون غیا، قرآن فرمایا بے نمازیاں نوں جہنم وچ سٹیا جائے گا۔ جہنم وچ ایک وادی ہے، او دا نام وادی غی ہے۔ اے وادی غی جہنم دی او وادی ہے حضرات توجہ کرنا، جتھے باقی سارے جہنمیاں دا گندا خون ڈگدا ہوئے گا، گندی پیپ تیرے شاہ ڈگدا ہوئے گا، باقی سارے جہنمیاں دا پخانہ اس گندی وادی چے ڈگدا ہوئے گا جتھے بے نمازیاں نوں گوتے دتے جان گے۔ اور یار گل سنو، ایتھے باہر گلی دے وچ ایک گٹر دا ٹکن چک دیو، ایک بندہ ایک منٹ بغیر منہ لپیٹن تو مینوں کھڑا ہو کے وقا دے وے۔ اور یار گٹر دا ٹکن چک دیو، ایک منٹ اسی گٹر دے کول کھڑے نہیں ہو سکتے، گندی سمیل گندی بدبو سانوں تے ہٹن تے مجبور کر دے گی۔ تے جڑے نماز نہیں پڑھدے ہون گے اللہ پاک نے انہاں نوں جہنم دی اس وادی جیسے سٹنا ہے جتھے باقی جہنمیاں دا گندا خون ڈگدا ہوئے گا، باقی جہنمیاں دی گندی پیپ تے ریشہ ڈگدا ہوئے گا، باقی جہنمیاں دا جناب پخانہ ڈگدا ہوئے گا۔ اوتھے اللہ تعالیٰ نے نہ بے نمازیاں نوں سٹنا ہے، اور بے نمازیاں دی سزا کیڑی سخت ہوئے گی۔ نبی پاک نے فرمایا، آقا فرماندے نے کائنات جو لوگو فویل للمصلین، فویل للمصلین، فرمایا لوگو نمازیاں واتے ہلاکت ہے، نمازی تباہ ہو گئے، نمازیاں نو اللہ نے تباہ کر دینا ہے، ہلاک ہو جانے نے نمازی۔ تسی کہو گے حضرت جی کی گل کر رہے ہو، نماز پڑھن والے تباہ ہو گئے، نماز پڑھن والے ہلاک ہو گئے، ایدہ کی مطلب؟ او یار گل سنیا جے اگلی آیت غور نال سنو، فرمایا الذین ہم عن صلاتہم ساہون، ہم عن صلاتہم ساہون، فرمایا او نمازی تباہ ہو گئے، او نمازی ہلاک ہو گئے، اونا نمازیاں نو اونا دیاں پڑیاں نمازاں کچھ فائدہ نہیں دین گیاں۔ جڑے نمازاں چے سستی کر دے رہے، اپنی مردی دی نماز پڑھ دے رہے، کدے ایک پڑھ لی کدے دو پڑھ لیاں، کدے ٹائم نال پڑھ لی کدے بے ٹائمی پڑھ لی، جدو دل کیتا پڑھ لی، دل کیتا تے نہ پڑھی۔ فرمایا جڑے بندے نمازاں چے سستی کرنے والے، نمازاں نو ضائع کرنے والے، فویل للمصلین، اللہ تعالیٰ نے ایسے نمازیاں نو جہنم دی وادی ویل وچ سٹنا ہے، اور ویل جہنم دی اتنی سخت وادی ہے کہ جندے کلو روزانہ جہنم بھی کئی بار پناہ مانگ دیئے، جہنم بھی کئی بار پناہ مانگ دیئے۔ آؤ مسلمانوں نماز نال پیار کریے، نماز نال محبت کریے، اوہ پڑھ لے نماز ادا کر لے زکات نو، پڑھ لے نماز ادا اور کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، اور چھڑنا جہان اڑیا سوچ کسے بات نو، ویخ لے راجے رانے چھڑی جاندے نی جہان نو، نبی سلیمان حکم جناتائیں چلا گیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا۔ حضرات اللہ کو ڈر جاؤ، نمازاں دی سستی ختم کر دیو، اور یہ وعدہ کر لو اللہ نال عرشاں والے اللہ پچھلیاں سستیاں معاف کر دے، آئندہ اسی کدی بھی نماز ضائع نہیں کرانگے، نماز چھڑنی بھی نہیں تے بے ٹائمی بھی نہیں پڑھنی، اور گھر بھی نہیں پڑھنی، مسجد وچ آ کے اول وقت با جماعت پڑھنی، گھر نماز پڑھن دی اجازت نہیں ہے مرداں نوں، ایویں گلے باتیں جدو دل کیتا اسی گھر وضو کر کے مسلح ڈال لینا، نہیں میرے پیارے بھائی، نماز مسجد چ پڑھنی آ کے با جماعت مرد واسطے حکم ہے۔ نبی پاک دے کسی صحابی نے حضرت عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اکھا تو نبی نے نبی پاک کو لائے فرماندے نے حضور
میرے کو کچھ عذر نے تو میں تھوڑے کو اجازت چاہنا کہ میں نماز گھر پڑھن دیو. عذر کی نبی تیرے کو؟ فرمان لگے سب تو پہلا عذر ہے کہ اکھاں تو نبی نہ دستا ہی کوئی نہیں. کتنا بڑا عذر ہے، ایک بندے نو دستا ہی نہیں، سب تو بڑا عذر. دوسرا عذر ہے کہ میرا گھر مسجد تو کافی دور ہے، تو جڑے بندے بیچارہ نبینے نے ٹر کے آنا ہے اور دوروں آنا ہے، ان واسطے کتنی پریشانی ہے. تیسرا عذر ہے کہ میں بڈھا ہو گیا، ہڈیاں کمزور ہو گیا نے، اینا چلیا نہیں جاندہ. چوتھا عذر ہے کہ جنگل وچوں لنگ کے آنا، جنگلی درندیاں دا خطرہ ہے، کیڑیاں مکوڑیاں دا خطرہ ہے. اور پنجواں عذر ہے کہ میں نو لیان والا بندہ بھی کوئی نہیں. کنے عذر ہو گئے؟ 5 عذر. اور سارے عذر قابل قبول نے. اکھاں تو نبی نے، گھر مسجد تو دور، لیان والا بھی کوئی نہیں، بڈھا ہو گیا ماں، جنگلی درندیاں دا بھی خطرہ ہے. حضور میرے نماز گھر پڑھن دی اجازت ہے؟ آپ نے فرمایا بھی اجازت ہے. صحابی ٹر پہ تھوڑی دور گہنا ہے، آپ نے فرمایا میرے پیارے عبداللہ واپس آؤ. واپس آئے، فرمایا عبداللہ حل تسمع النداء، میرے عبداللہ اذان دی آواز سن دے ہو. جناب عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ فرماتے ہیں حضور اذان دی آواز ضرور سنیں دیئے، اکھاں تو نہیں دستا، کنا تو ضرور سننا. آپ نے فرمایا جب تک تینوں کنا تو سنیندہ ہے، اذان دی آواز سنیں دیئے، اونی دیر تینوں نماز مسجد چاہ کے بعد جماعت پڑھنی پہ گئی. کنوں کیا جا رہا ہے؟ جن دے کل اینے عذر نے، اور سارے عذر بھی قابل قبول معقول عذر نے. نماز مسجد سے پڑھو، گھر نماز پڑھن دی اجازت نہیں. نبی پاک نے فرمایا نماز دا ٹائم ہو جائے، میرا دل کردا ہے میں بلال نو کہاں اذان پڑھے، ابو بکر صدیق نو اپنے مسلح تے کھڑا نماز پڑھان، میں بستی چے نکل جاواں، اونا لوکاں دے کرانو جا کے آگ لا کے ساڑ دیاں جڑے لوگ مسجد چے آ کے نماز نہیں پڑھ دے. اونا لوگاں دے کرانو آگ لا کے ساڑ دیاں جڑے مسجد چے آ کے نماز نہیں پڑھ دے. آگ کیوں نہیں لائی؟ گھراں چے بیبیاں نے، انہاں نماز گھر پڑھنی، گھراں چے بیمار نے، گھراں چے بچے نے، گھراں چے جانور نے. فرمایا اینا چیزاں دی وجہ تو کرانو آگ نہیں لا رہا، نہیں تو میرا دل کرتا ہے ایسے جوانانو انہاں دے کرانو آگ لا کے وچ ساڑ دیاں جڑے مسجد چے آ کے نماز نہیں پڑھ دے. اللہ دی بارگاہ چے دعائے اللہ پاک مینوں تانوں سانوں ساریاں 5 وقت دا پکا سچا نمازی بنائے، نماز پڑھن دی اللہ سانوں توفیق عطا فرمائے. اور میرے پیارے بھائی اے دنیا دی خاطر، دولت دی خاطر، عزیز و اقارب، بھیناں بھراواں، سجنا بیلیاں اور انہاں چیزاں دی خاطر نماز ضائع نہ کرو. نماز نال پیار پالو، نماز نال محبت کر لو. اے سب کچھ ایتھے رہ جانا ہے، کام آنی ہے قبر وچ بھی، حشر نو بھی، روز محشر بھی. اے نماز کام آنی ہے، نیک عمل کا ماننے. اللہ پاک جو کچھ بیان کیتا ہے سانو ساریاں نو اس تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.